السلام علیکم، کی حال چال اے تہاڈا ساریاں دا؟ امید کرنی آں تسی سب ٹھیک ٹھاک ہووو گے۔ اج کل بچیاں دیاں چھٹیاں نیں تے ایہہ چھٹیاں دے وچ بچیاں نوں کسے نہ کسے طرح مصروف کرو۔ بس میں وی ایہہ چھوٹی جیہی ایکٹیویٹی لے کے آئی آں۔ ایہہ کہ دیکھو، دوائی دا ڈبہ سی، ایہدے چ باکس نکلیا۔ ہن ایہہ باکس، میں بیٹی نوں کہیا کہ لے باکس تے ایہنوں ٹشو باکس بنا۔ ہن ایہہ دیکھاں گے ایہہ بچی ایہدے تے کی ایکٹیویٹی کردی اے۔ ایہہ ڈبہ میں بیٹی نوں دتا اے تے میں کہیا چل توں ہن اپنے حساب دے نال ایہدے اتے کلرنگ کر، کیونکہ کلر تے ایہدے کول ہے سن۔ تے ایہہ ہن اپنے حساب دے نال نا، ایہہ دیکھو، ایہدے اتے کلر کردی پئی اے۔ ایہہ چاروں سائیڈاں تے کلر کرے گی تے ایہہ سارا نوں سجائے گی۔ ایہہ دیکھو، سائیڈاں تے ایہنے ریڈ کلر کیتا اے، اوپر ایہنے بلو کلر کیتا اے۔ تے ایہہ دیکھو، اس طرح ایکٹیویٹی دے وچ ایہہ مصروف ہوئی ہوئی اے۔ تے تسی وی کوئی نہ کوئی ایکٹیویٹی بچے نوں دوو تاکہ مصروف رہن۔ ایہہ دیکھو، ایتھے ایہنے ایہہ باکس تیار کر لتا اے تے ٹشو پیپر لے کے اسی ٹشو پیپر نوں درمیان وچوں کٹ کے تے ایہہ ٹشو پیپر جیہڑا ہیگا نا، اسی ایہدے وچ پاواں گے۔ ایہہ دیکھو، چاروں سائیڈاں توں ایہنے کلر کیتا اے۔ ایہہ ٹشو پیپر لے کے اسی درمیان وچوں کٹ لتا اے تے ہن اسی نا باکس وچ ایہہ ٹشو پیپر پا دتے نیں سائیڈاں توں۔ ہن اسی ایہنوں بند کر دیواں گے۔ تے ایہہ جیہڑا اتلا ایہدا سوراخ اے، ایہدے چوں دیکھو ٹشو باہر نکل گیا۔ تے ایہہ دیکھو کتنا پیارا ٹشو باکس تیار ہو گیا۔ اس طرح بچے وی مصروف تے ایکٹیویٹی دی ایکٹیویٹی اور مصروفیات دی مصروفیات۔ ایہدے نال ہی مینوں اجازت دیوو، رب راکھا۔ ہسدا روے پنجاب، سدا وسدا روے پنجاب۔